اے نبیاں دا سلطان نبی اٹھ ٹیک تسی میں رو پیاں اے نبیاں دا سلطان نبی اٹھ ٹیک تسی میں رو پیاں اے نبیاں دا سلطان نبی اٹھ ٹیک تسی میں رو پیاں دیے رنگ بدل گئے دربار دے بابا تے حالات تھی گئے تبدیل جڑا رنگ دربار داڈے کھایا وہ نہ پوچھ بابا تفصیل جے کو گھر وچ ٹلن دا ہائے وہ ڈر نہیں آندا کیویں ترسیا نو دیے بابا اج پتہ لگا ہے تیری عزتاں دیوان دا کیڑا مقصد آئی رائے گھنٹے دربار کھڑی رہیاں کہیں ان نہیں آنکھا نبی دی دھیئے تھک گئیے رائے گھنٹے تو بعد پوچھ دائے کون بطول بابا مر نہ ونیا دربار چو ایک صحابی دی آواز آندی ہے تڑے نبی دی تھی بتو آدھے کے کرنائی صحابی دی آواز آندی ہے بابے دا حق منگنائی ہے اے آدھے نبی آندی کوئی وراثت نہیں ہوندی بابا میں ترے بھی آیا تا قرآن مجید دی تلاوت کی تھی انجیڑی وراثت تے دلائل کرے دیا ہاں اے گستاخ قرآن مجید دی آیا تو پچھلا کے آتا ہے کوئی گواہ بابا میں حسنین پیش کی تینا دھینا منظور اے تیرے بال کوئی ہور گواہ بابا میں علی مولا کو آکھے میڈی گواہی دے وہ علی مولا میڈی گواہی نہیں گتی بلکہ وکالت بھی کی تی ہے اے آدھائی نامور کوئی لکھا بابا جڑا لکھے ہوئے نال حال ہویا ہے میڈے سر دیوال سفید تھی رہے دربار تو گن تیڑی مزار تیں اٹھ دی باندھی آئی ہیں بی بی آدھی اے بابا میں سنہ دے ٹکڑے چاونے شروع کی تین تختالے در مخاتے بہو کے ہک گال کی دیئے رسول عربی دی مزار حل گئی ہے آواز آدھی اے کیڑی گال بی بی آدھی اے میں آکھائے میڈے پیودہ تختہ
संभाल गई ते कानून इदे बदला नहीं हक दे ना दे मिंबर अगुओ मैडे पाक गवा झूठला नहीं बीबी आदी है कत्ल हुसैन ते कैद ज़ैनब ते ओ मैडे सामने मोरा I don't know.